سلام علیکہ یا نبی سلام علیکہ میں نیلا میں ایک شعر پڑھیا لکھیا ہوا سی مقبوضہ کشمیر دے زخمیاں دی تصویر دے ہوتے ان شہیدوں کی دیت اہل کلیسا سے نہ مانگ قدر و قیمت میں ہے جن کا خون حرم سے بڑھ کر علامہ اقبال دا شعر ہے میں کہ یاد ہے انہوں شعر سمجھ نہیں آیا سمجھ آیا تو انہوں نے لکھیا انہوں پتہ ہی نہیں بے مطلب کی ایویں ہی لکھ دیتا ہے علامہ اقبال دے کہتے ہیں بھی کشمیر دے بچیاں دا رونا جا کے اقوام متحدہ دے اگے نہ رو کشمیر دا رونا انہاں دے اگے جا کے نہ رو مسلمانہ دا رونا ہاں علامہ اقبال کہتے ہیں مسلمانہ دے خون دے قیمت دے کعبے نالوں ود کے تو غیراں نالوں جا کے منگدا ہے انہاں کینوں اگے رونے اس وجہ تو کشمیر جڑے کہنے نا جی لبیک فلاں کے ساتھ ہے لبیک کسی کے ساتھ نہیں لبیک اس کے ساتھ ہے جس کا یہ نعرہ ہے کشمیر بزور تلوار نال ہی حرار ہونا ہے 70-72 سال ہوئے خدا دی قسم کشمیر دے مولوی پیر بھی پاکستان دے مولوی پیر بھی 72 سال 74 سال ہونا لیں دعا منگن یا اللہ غیبی مدد فرما یا اللہ غیبی مدد فرما یا اللہ غیبی مدد فرما 74 سالوں تو غیبی مدد نہیں آئی ہے فیض آباد مدد آئی نہ آئی مطلب ہے میدان پہلے نکلنا پہندا ہے مدد پھر آندی ہے غیبی مدد ایویں نہیں آندی ہن کہندے یا اللہ صلاح الدین ایوبی نو قبر چوں کڈ آ کے کشمیر او بچاوے میں کہ بابا جی کہندے سن پترا صلاح الدین ایوبی نہیں آنا محمد بن قاسم نہیں آنا محمود غزنوی نہیں آنا ہن سانو پینا ہے کام ہن سانو کرنا پینا ہے ہاں صلاح الدین ایوبی دی روحانی پاور ساڈے نال آ جائے گی روحانی تصرفات انہاں دے ہو جان گے لیکن آنا انہوں نے نہیں کھڑا ہن سانو ہونا پینا ہے انہاں دا وارث سانو بننا پینا ہے انشاءاللہ اللہ تعالیٰ سانو موقع ضرور دے گا حضور نے فرمایا قیامت تو پہلے پوری دنیا چ اسلام دا پرچم بلند ہوئے گا آخری حدیث میں تانوں سنا دیواں جڑے لوگ علماء اے علماء واسطے ہے حدیث حضور نے فرمایا جڑے علماء حق بیان کرن دی طاقت بھی رکھ دے ہون گے حق بیان کرن دی طاقت بھی رکھ دے ہون گے پھر بھی ممبراں تے بیٹھ کے حق نہیں بیان کرن گے لینڈ کروزر بھی ہون گے مرید بھی ہون گے چاہن والے بھی ہون گے پھر بھی حق بیان نہیں کرن گے حضور نے فرمایا قیامت والے دن اللہ تبارک و تعالیٰ قبراں چوں انہاں نوں خنزیریاں دے شکلاں بنا کے کڈے گا باندر دی شکل لے کے آن گے وہ قیامت والے دن تے اگے مفتی ضیاء قادری صاحب نے لکھیا ہوا سی مولا روم دا شعر فارسی دا وہ دا مطلب ایسی مولا روم فرمانے اللہ تبارک و تعالیٰ مولویاں پیراں دی اس دنیا شکل اس وجہ تو نہیں بدلدا خنزیر دی شکل نہیں بنادا کہ اس دنیا چ حضور ہیں حضور دی وجہ تو ساڈیاں شکلاں نہیں بگڑدیاں لیکن جڑے مولوی پیر حق بیان نہیں کردے مولا روم فرمانے اللہ تعالیٰ انہاں دے دل خنزیراں دی طرح بنا دے اس دنیا چ جنہاں دے دل خنزیراں دی طرح ہوویں انہاں نو شیخ رشید عاشق رسول نظر آندا ہے جنہاں دے دل خنزیراں دی طرح ہوویں انہاں نو شاہ محمود قریشی عاشق رسول نظر آندا ہے جنہاں دے دل خنزیراں دی طرح ہوویں انہاں نو عمران خان عاشق رسول نظر آندا ہے جنہاں دے دل خنزیراں دی طرح ہوویں انہاں نو فیض آباد والا بابا نظر نہیں آندا انہاں نو فیض آباد دے شہید نظر نہیں آندے جڑے موت دے اکھاں چ اکھاں پا کے کہنے نمی دانم کہ آخر چوں دمے دیدار می رقصم مگر نازم بئی زوکے کے پیشے یار می رقصم اے کہنن کہ سارے اکھاں دے سامنے گولیاں دے سامنے کہنن اسی یار دے سامنے رقص کر دے ہوئے پیش ہونا ہے لبیک دے نعرے لاندے ہوئے پیش ہونا ہے ساڈا تے اے ہے یہی کہ انشاءاللہ اسی مران گے بھی شان نال ساڑے جنازیاں تے کوئی نام ہی آیا نا خدا دی قسم سانو رب تے امید ہے اس دے اگر اسی حضور نال وفاداری کیتی اگر اسی بھی 2 نمبری کیتی بچنا کسی نے نہیں بھاویں احمد شاہ ہوئے تے بھاویں جیڑا ہوئے 2 نمبری جنہیں بھی کیتی ہے وہ لمحہ پائے گا وہ اتھے برباد ضرور ہوئے گا انشاءاللہ وقت ثانیہ